تمامی احباب سے میں گزارش کروں گا کہ تمامی احباب بڑی محبت سے درود شریف آواز بلند پیش کیجیے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ حضرات محترم، میں مغرب کے وقت تواڈے شہر کے اندر آیا، دوستوں نے بڑی بڑی فرمائشاں کیتیاں نے تے میری زنبیل صرف 20 منٹ نے، سارے نے فرمائشاں نہیں پوریاں ہو سکدیاں، پھر تواڈے قریب کتے آواں یا دانا پانی تے کھچ لے آیا تے وقت ہویا تے انشاءاللہ باتاں کریں گے۔ فی الحال تسی مینوں میری مرضی تے رہن دیو، میں ایک گلدستہ جے پیش کر دینا، جھلکیاں وکھا دینا تانوں، تے چونکہ وقت کم ہے تے تانوں جنبیلیاں نوں بھی نہیں پاواں گا، جھنجھٹ وچ بھی نہیں پاواں گا، سادہ فہم جائے سیدھے پدرے شعر تواڈے دل وچ اترن والے شعر پیش کر کے میں جناب اجازت چاہوں گا۔ شعر سننا جناب، پہلا نعت خانوں نے پڑھیا نا جی، اچھا شعر آ جاتا ہے یا تمہیں مزہ آتا ہے پھر پڑھیا لکھے کہنا مقرر کہنا توجہ کرنا اس سے تھی کہ میرے نال رہندا میرا سائیں ہمیشہ، جنہ زور میں لانا انہاں تو سلانا، یہ زیادتی ہے۔ 20 منٹ سب کچھ کرنا ہے، تسی بھی تے میں بھی، میں اپنے ٹائم وچ تانوں ٹائم دے رہا، سبحان اللہ دا۔ میرے نال رہندا میرا سائیں ہمیشہ، میں کیوں کھاواں ڈولے مقرر مقرر، میں کیوں کھاواں ڈولے مقرر مقرر، جدوں نعت آقا دی ناصر سنائی فرشتے بھی بولے مقرر مقرر، جدوں نعت آقا دی ناصر سنائی فرشتے بھی بولے۔ جبریل تے حضور دے حوالے نال ایک کتاب خلاصہ کرنا جناب کہ اس تو پہلے تھوڑا منہ میٹھا کرا لینا کہ تیرا نام مبارک آقا ہر محفل دا ٹکا لگدا، تیرا نام مبارک آقا ہر محفل دا ٹکا لگدا، اور تیرے کرم دے قطرے اگے ہر سمندر نکا لگدا، تیرے کرم دے قطرے اگے ہر سمندر نکا لگدا، اور تیرے شہر دا سادہ پانی ناصر شاہ کوئی پی کے دیکھے وہ اللہ دی سونے دے سامنے روح افزا بھی پھکا لگدا، اللہ دی سونے دے سامنے روح افزا بھی اے لگدا ہی ردیف ہے۔ ذرا پھر ایک اور ملازہ ہو گئی کہ میرے نبی دے نور دا صدقہ، تیرے نبی دے نور دا صدقہ، میرے نبی دے نور دا صدقہ جگ تے دھوم دھڑکا لگدا، میرے نبی دے نور دا صدقہ جگ تے دھوم دھڑکا لگدا، اور باج اودے کوئی جا نہیں سکدا عرش تے جتھے ناکا لگدا، باج اودے کوئی جا نہیں سکدا عرش تے جتھے ناکا لگدا، اور کوئی فرشتہ میرے نبی دے ہان دہانی ہو نہیں سکدا، ناصر شاہ سرکار دے اگے جبرائیل تے کاکا لگدا، کوئی فرشتہ میرے نبی دے ہان دہانی ہو نہیں سکدا، ناصر شاہ سرکار دے اگے جبرائیل تے۔ ایک اردو دا شعر ہضم کر لو گے نا، نہ جس میں بات ہو ان کی وہ افسانہ نہیں دیکھا، نہ جس میں بات ہو ان کی وہ افسانہ نہیں دیکھا، نہ ہو ان کا جو دیوانہ وہ فرزانہ نہیں دیکھا، زمانے نے کیے ایجاد ہر ایک شے کے پیمانے، جو ان کی شان کو ناپے وہ پیمانہ نہیں دیکھا، جو ان کی شان کو ناپے۔ کشمیر جنگ لگی ہے، ایک دعا مانگ لئیے
کشمیر جنگ ہندو اور مسلم دی غیرت کا مسئلہ ایک دعا مانگ لو سیدھی جا کے وجدی مدینے وچ گھنٹی سیدھی جا کے وجدی مدینے وچ گھنٹی اور دل وچ تار ایک فٹ کیتی ہوئی ہے ساڈا کشمیر آقا سانو ہن چاہیدا ہے اساں مدینے وچ رٹ کیتی ہوئی ہے چڑے دشمنا دی جی ڈھکے نہ ہوندے یہ بھی تو علمی ہے ساڈا چڑے دشمنا دی جی ڈھکے نہ ہوندے ذلیل اس دنیا تے آ کے نہ ہوندے اسی مصطفیٰ دے جے بن جاندے ناصر کدی آئے دن اے دھماکے نہ ہوندے اسی مصطفیٰ دے جے بن جاندے ناصر اسی مصطفیٰ دے جے بن جاندے ناصر کدی آئے دن اے کدی آئے دن اے اور اگلا شعر سننا ذرا تانوں مزہ آ جاوے کہ دکھا اچھا کہ سیدھی جا کے وجدی مدینے وچ گھنٹی دلاں وچ تار ایک فٹ کیتی ہوئی ہے ساڈا کشمیر آقا سانو ہن چاہیدا ہے اساں مدینے وچ رٹ کیتی ہوئی ہے کہ دکھا بھاویں دکھیاں تے زور کیتا ہویا ہے پتہ سننا تانوں ایک اصلہ دین لگا اصلہ دکھا بھاویں دکھیاں تے زور کیتا ہویا ہے پر اسی بھی علاج ایک ہور کیتا ہویا ہے اسی بھی علاج ایک یا رسول یا رسول یا رسول کہنے وہ اساں بھی اے اصلہ سٹور کیتا ہویا ہے یا رسول یا رسول یا رسول کہنے اساں بھی اے اصلہ قطع سننا بالکل نواں قطع کہ یا رسول اللہ سب تو اونچا تیرے سامنے گٹھا لگدا سمجھ نہیں آئی گٹھا سمجھ نہیں نا یا رسول اللہ سب تو اونچا تیرے سامنے گٹھا لگدا شہر مدینہ ڈٹھا نہیں پر ڈٹھا لگدا شہر مدینہ ڈٹھا نہیں پر ڈٹھا لگدا کھنڈ بھی کھا لئی مصری چکھی شہد بھی پیتا پر سارے نالوں نام نبی دا مٹھا لگدا سارے نالوں نام نبی دا سارے نالوں نام نبی دا مٹھا لگدا اور جناب توجہ ہوئے کہ یار مناؤں دا چاج آ جاوے سانو کرنا حج آ جاوے یار مناؤں دا چاج آ جاوے سانو کرنا حج آ جاوے پھر پرواہ نہیں موت دی ناصر کر دی بجائے آج آ جاوے ایک مشورہ تے دیو راضی جانا چاہیے ہے رنج جانا چاہیے راضی جانا چاہیے رنج جانا چاہیے سجنا دے بوہے ہوتے کنج جانا چاہیے راضی جانا چاہیے رنج جانا چاہیے سجنا دے بوہے ہوتے کنج جانا چاہیے اور جبریل دسیا تلیاں نو چم کے اور ماہی دے دوارے ہوتے انج جانا چاہیے اللہ اکبر نعرہ حیدری آمد مصطفیٰ آمد مصطفیٰ توجہ کرنا جناب ایک قطع اخبارات پڑھ دیو پارلیمنٹ دے سامنے دھرنا اسمبلی دے سامنے دھرنا میں کیا ناصر شاہ ایک او دھرنا لکھ جدے ثواب بھی ہوئے تے دھرنا بھی ہوئے پارلیمنٹ دے سامنے دھرنا جرم میں تیرے کو دھرنا دسا یہ تو دھرنا دے لیا تو تر جائے گا دسا
میرے شعر مذاق نہیں ہوندے، حقیقت انہوں نے کدے بہ کے سوچیا کر. میں ہن نہیں بھی سوچتا رہی کہ جتھے دل نہیں بھرنا دے کے خبر جی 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 ارشاد. بیٹے توجہ کری یار کہ جتھے دل نہیں بھرنا دے کے اوتھے دل کی کرنا دے کے. واہ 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 واہ. جتھے دل نہیں بھرنا دے کے اوتھے دل کی کرنا دے کے. عشق نبی وچ مٹ جا سجنا جینا لے لے مرنا دے کے. عشق نبی وچ مٹ جا سجنا جینا لے لے مرنا دے کے. تے جد بھی درے رسول دے اتوں تینوں آن اٹھاون شرتے ناصر شاہ نہ اٹھی اتھو بہ جاوی بس دھرنا دے کے. جد بھی درے رسول دے اتوں تینوں آن اٹھاون شرتے ناصر شاہ نہ اٹھی اتھو بہ جاوی بس. خیالی پلاواں دے فیکٹر نہیں بندے. فیکٹر خیالی پلاواں دے جواب تو دیو. ساون تے آیا ہی نہیں، مرنڈے وانگو پہلے ہی ٹھلے ہو گئے. خیالی پلاواں دے فیکٹر نہیں بنتے کبھی نال پیسے کریکٹر نہیں بنتے. خدا والیاں کو جو بندے ناصر ثنا خان بنتے نے ایکٹر نہیں بنتے. خدا والیاں کو جو بندے ناصر ثنا خان بنتے نے گندیاں چو بچے بھی فضول پیدا ہوندے نے. گندیاں چو بچے بھی فضول پیدا ہوندے نے. جاہلاں دے وچوں مجہول پیدا ہوندے نے. جیڑا بیج بیجے کوئی ناصر ہو اگدا ہے اوے عاشقاں چوں عاشق رسول پیدا ہوندے نے. جیڑا بیج بیجے کوئی ناصر ہو اگدا ہے اوے عاشقاں چوں عاشق. یار مزہ تے دیو کی ہو گیا سبحان اللہ تے موج نال کم ہو. اور سن لو مولا میں ایک دعا کرن لگا جے میرے کو ٹائم رہ گیا بڑا تھوڑا 1 بجن والا ہے. میں اپنے 15 منٹ پورے کر چکا. 5 منٹ میرے کو موجود رہے اور 5 قطع ہو جان گے اگر تسی محبت نال سنیا. ریاکاری دیاں 100 سال بھی پڑھیاں نمازاں تو ریاکاری دیاں 100 سال بھی بیٹے بہ کے دے پیسے کھڑے ادھر پھر. ریاکاری دیاں 100 سال بھی پڑھیاں نمازاں تو کرے منظور جے مولا تے ایک ترلا ہی کافی ہے. ریاکاری دیاں 100 سال بھی پڑھیاں نمازاں تو کرے منظور جے مولا تے ایک ترلا ہی کافی ہے. زمیناں کارخانے تے محل قربان کر چھڈا مدینے شہر وچ دیوے تے ایک مرلا ہی کافی ہے. زمیناں کارخانے تے محل قربان کر چھڈا مدینے شہر وچ دیوے تے ایک مرلا ہی. لا اے چونکہ ضمن آ گیا شاید تسی سنیا ہوئے موٹر وچ کدی سفر کیتا جے کرو گے جنہیں نہیں کرو بھی کریں گے انشاءاللہ. لیکن سنو میں کی کرنا کہ تیرے یا رسول اللہ تیرے بردیاں دا میں بردہ ہاں ہر محفل وچ اعلان کراں. تیرے بردیاں دا میں بردہ ہاں ہر محفل وچ اعلان کراں. تیرے غم نو سونے محبوبہ میں پیش جگر تے جان کراں. تیرے کٹھاں والے چھپر تو اے محل پہ شرماندے نہیں. تیرے شہر دے کچیاں رستیاں تو میں موٹر وے قربان کراں. تیرے شہر دے کچیاں رستیاں تو تیرے شہر دے کچیاں رستیاں تو میں موٹر وے. یاد رکھی زندگی دے رستے تے کھڈا پہ جاوے گا. زندگی دے رستے تے کھڈا پہ جاوے گا. رولا تینوں کوئی بڑا بڑا پہ جاوے گا. ناصر نہ چھڑ دیویں بوا تو حضور وہ پھڈا جب آ گیا تو پھر پھڈے نہیں رہنے. کیوں کہ ساری قسمت لکی ہو گئی. سبحان اللہ کہنے ساری قسمت لکی ہو گئی مدنی ہو گئی مکی ہو گئی. مل گیا ہے حسنین دا نانا ساری جنت پکی ہو گئی.
واہ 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 ساری قسمت لکی ہو گئی مدنی ہو گئی مکی ہو گئی مل گیا اے حسنین دا نانا ساری جنت لا خلاصہ کی نکلیا کہ سونے کہنا مولا پیار ودھاون دے سونے کہنا مولا پیار ودھاون دے اے میرے نوکر سیدھی جنت جاون دے میرے نوکر سیدھی جنت جاون دے چنگے چنگے تیرے نے تو رکھ مولا اے گندے گندے میرے بلے آون دے گندے گندے تیرے نے تو رکھ مولا چنگے تیرے نے تو رکھ مولا گندے گندے میرے بلے آون دے اور جناب توجہ سن لیا اور محبت نہ سنیا انشاءاللہ تو انہوں نے مطلب سمجھ آ جائے گا چونکہ وقت تھوڑا ہے تو میں زیادہ ٹائم ہون نہیں لا سکتا میرے کو ہے ٹائم بالکل تھوڑا ذرا توجہ کرنا کہ جو آقا دے بوہے دی عظمت نہ سمجھے ایہو جائے بیلی نو چھٹ دینا چاہتا جو آقا دے بوہے دی عظمت نہ سمجھے ایہو جائے بیلی نو چھٹ دینا چنگا تے زبان جی دی آقا دا نا لینا جھجکے انہوں اس طرح نال وڈ دینا چنگا ہے زبان جیڑی آقا دا نا لینا جھجکے اور آخری دو قطع اور جناب اجازتہ کہ سونے نال کنڈی اڑ گئی ہے عیباں دی مٹی چڑھ گئی ہے سونے نال کنڈی اڑ گئی ہے عیباں دی مٹی چڑھ گئی ہے ہو گے سجنا ٹبیاں دا رحمت دی ندی اج چڑھ گئی ہے ہو گے سجنا ٹبیاں دا رحمت دی ندی اج تے ایک امید ٹول دے مکتب چو ساری دنیا پڑھ گئی ہے ایک امید ٹول دے مکتب چو ساری دنیا پڑھ گئی ہے صدیق دا سینہ ٹھر گیا ہے ابو جہل دی چگی سڑ گئی ہے صدیق دا سینہ ٹھر گیا ہے ابو جہل دی چگی آواز درود سلامہ دی منکر دے نک تے لڑ گئی ہے آواز درود سلامہ دی منکر دے نک تے میں ناصر پاویں نیواں ہاں اکھ اچھی تھاویں لڑ گئی ہے آخری قطع اور وہ قطع کہڑا میرے اپنے لہجے تو انہوں سمجھ آوے پاویں نہ وہ دی سیٹنگ نو تسی داد لینی سی وہ دا میں ترجمہ کر دینا قطع دی آخری وہ دے کہ میری آرزو ہے یا اللہ چل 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 آواز ہوندی بھئی دل درداں وچ ایسے طریقے نال تلیا جائے تے پھر کام کار کوئی نہ ہوئے بندہ بالکل فارغ ہوئے تے مدینہ ہوئے تے پھر بندہ سارا دن ٹہلدا رہے اے ترجمہ قطع آخری میں پنڈو جانگلی ہوں اس لہجے دا آخری قطع تانوں سنان لگا پھر اجازت دواں گا کہ اکھ چوں لاوا چھلکدا وتے سمجھ ہوندی پئی ترجمہ تے میں کر دتا اکھ چوں لاوا چھلکدا وتے دل درداں وچ کڑکدا وتے نہ سر بندہ ویلا ہوئے مڑ شہر مدینے رڑکدا وتے